علم بھی چھڈ کے آئے, مال و دولت بھی چھڈ کے آئے, اپنی ہر چیز چھڈ کے آئے. جڑے مکہ مکرمہ دے وچ لوگ سرکار دے اوتے ایمان لے کے آئے, انہاں دی فہرست دیکھو, خواہ مدنی صحابہ نے, خواہ مکی صحابہ نے, وہ صحابہ جڑے سرکار دی ہجرت تو پہلا اسلام قبول لے کر کے آئے, وہ صحابہ جڑے بعد اسلام قبول کر کے آئے, یہ وہ لوگ نے جڑے بڑے ہی مسکین سن, بڑے ہی فقیر سن, تے سرکار نو انہاں دے اوتے بڑا ناز سی. سبحان اللہ. اصحاب صفہ دے بیٹھن والے 70 صحابہ جڑے سرکار دو عالم دے مہمان سن, انہاں دی حالت دیکھو, وہ صرف درے رسول دے اوتے پیر ہندے سن, تے صرف اور صرف یار دے دیدار واسطے, یار دی گفتار واسطے, سردار دی رفتار دا مشاہدہ کرنے واسطے بیٹھے رہے. غریب سن تے سرکار نو پھر انہاں تے راز کیوں نہ آئے. اس موقع تے بڑے بڑے ابو جال ورگے سن, ابو لہب سی, عتبہ سی, شیبہ سی, سارے سن, بڑے بڑے امیر بھی سن, لیکن کسے نے کملی والے دی دعوت نو نہیں قبول کیتا, ٹھکرایا. اگر قبول کیتا ہے تو بلال نے کیتا ہے, اگر قبول کیتا ہے آپ دعوت نو دے ابو ہریرہ نے کیتا ہے, اگر آپ دی دعوت نو قبول کیتا سینے نہ لایا تو ابو سعید خدری نے لایا, غریب صحابہ کرام نے لایا. اس واسطے آپ نے فرمایا مائی فقراء امتی, میری امت دے فقیر لوگ وہ میرے نال ہوں. سبحان اللہ. دوستو یاد رکھو, یہ نہ سمجھنا کہ شاید امیر لوگ جڑے نے وہ پیچھے رہ جان گے. نہیں, جنہوں نے کملی والے دے اوتے اپنا جان و مال قربان کر دیتا ہے, جنہوں نے سارا کچھ نثار کر دیتا, ابو بکر صدیق ورگے, خدیجہ الکبریٰ ورگے, یہ وہ لوگ نے انہوں نے اپنے مال کی پرواہ نہیں کی, نبی پاک کی خدمت وچ پیش کر دیتا ہے. سبحان اللہ. لہذا یہی کملی والے دے نال ہوں گے بلکہ لگے. سبحان اللہ. دوستان محترم, اللہ کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کا ساتھ سانو سارے نوں نصیب فرمائے, اور آپ دے نال ساڈا حشر فرمائے. 21 رمضان المبارک نو کل امیر المومنین اسد اللہ الغالب امام المشارق والمغارب سیدنا علی بن ابی طالب کرم اللہ تعالی وجہ الکریم, آپ کا یوم شہادت ہے. اس واسطے آپ دے مناقب تہاڈی خدمت دے وچ عرض کرنا ہے. واہ واہ سبحان اللہ. سارے ایک دفعہ کہہ دیو, دعا مل کے بیٹھا دعا مل کے شیر خدا مشکل کشا. اقبال نے انہوں نے بارے چ کیا, مسلم اول شاہ مردہ علی, سب تو پہلا اسلام قبول کرنے لے سیدنا علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے. سبحان اللہ. اور اقبال نے اس کا فیصلہ کر دیا. دوستان محترم, علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم, آپ نے اسلام قبول کیتا, چھوٹی جی عمر ہے, 7 سال دی 8 سال دی, اور سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی کفالت دے وچ نے, آپ دی کفالت دے وچ ہما وقت رہتے ہیں. ابو طالب بڑے ماڑے سن, بڑے کمزور سن, لیکن
آپ کو اپنی کفالت سیدنا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے لیا اور ایسی کفالت کی تھی کہ ظاہری طور پہ اور باطنی طور پہ مشکل پیشہ بڑھا. سبحان اللہ سبحان اللہ. آپ کی شجاعت دیکھیے تو بے مثال، ریاضت دیکھیے تو بے مثال، عبادت دیکھیے تو بے مثال، آپ کی ولایت دیکھیے تو بے مثال، آپ کا کمالات دیکھیے تو بے مثال. جنگ بدر لے لو، سب تو پہلا غزوہ سن 2 ہجری دے وچ ہویا. جنگ بدر دے وچ 70 کفار مرے، 70 قیدی بنے. انہاں دے وچوں 37 بندے، بعض روایات کے مطابق 30 بندے، 35 بندے اور کچھ روایات کے مطابق 30 بندے سیدنا علی مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم دی تلوار دے نال ختم ہوئے. ذرائع تکبیر، ذرائع رسالت، ذرائع حیدری، آستانہ علیہ چشتیہ بہار شریف زندہ باد. 17 جو 30 بندے، چلو کم از کم 30 بندے سیدنا علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے واسطے جہنم کی دے. اگر جنگ بدر دا ہیرو دیکھیے تے وہ کون ہے؟ علی مرتضی کرم اللہ تعالیٰ وجہ الکریم. سبحان اللہ. جنگ احد لے لو، سن 3 ہجری دے وچ ہوئی. احد دے مقام دے اوتے ہوئی. ایک ایسا موقع آیا کہ تمام لوگ او جنگ احد پہ انہوں نے فرار اختیار کیتا. کفار مکہ نے جیتی ہوئی بازی او اپنے قبضے دے وچ لے لی. او سرکار دو عالم دے اوتے ہر طرف حملہ آور ہو رہے ہیں. کوئی تیر برسا رہا ہے، کوئی نیزہ برسا رہا ہے، کوئی تلوار زنی کر رہا ہے. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم کو ختم کر دے. اس موقع دے اوتے اگر کوئی نبی پاک دا ساتھ دیتا اور شجاعت دا ثبوت دیتا تے وہ کون سی؟ وہ علی مرتضی کرم اللہ. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. علی مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دے آلے دوالے پھرتے رہے. کوئی کافر کسی نے جرت نہیں ہوئی کہ آپ دی طرف آئے. کسی نے پتھر مارے، آپ کا دندان مبارک شہید ہویا، خون بگڑ لگ گیا. سرکار دو عالم دے اس جان نثار نے جن نے تربیت حاصل کی تھی مصطفیٰ دی غلامی کر کے مکہ مکرمہ مدینہ منورہ دے دوستان محترم اس موقع دے آپ نے اٹھا کے احد دے دامن دے وچ لے گیا. دوستو اور بزرگو، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک پہاڑ دی اوٹ دے وچ کھڑے ہوئے. اے معجزہ سی میرے آقا دا. احد پہاڑ آپ دا سر اقدس نوں تے چھت نوں لگ گیا اس وادی دے وچ. جس ویلے لگا میرے آقا دے سر او دے نال آپ دا سر اقدس اس پہاڑ دے وچ جم گیا اور آپ موم کی طرح وہ پہاڑ جڑا نہ ہو گیا. اور اس موقع دے اوتے آپ نے اپنی خود دے وچ جڑی سر دے اوتے پائی تھی او دے وچوں پانی لب کے لیا. دیکھو پانی لے کے تشریف لے کے آئے اور پھر آپ نے اس نو دھویا. خون ٹھہر نہیں سی رہا. سیدہ کائنات بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ آئیاں، انہوں نے ٹاٹ کو جلا کے راکھ بنا کے سرکار دے زخم دے اتے رکھیا تے پھر وہ زخم اس کو خون دا مصرع بند ہویا. اس موقع دے اتے اگر کسی نے ساتھ دیتا تے علی مرتضی کرم اللہ تعالی وجہ. سبحان اللہ سبحان اللہ. دوستو ہجرت دی رات
بڑی مشکل رات سی. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم آپ کو حکم ہو گیا کملی والے تجھے مدینہ طیبہ چلے جاؤ. صحابہ کرام کو آپ نے پہلا حکم دے دیتا, صحابہ کرام کو چلے گئے. اگر اس موقع پہ ناڑ لے تے وہ کون؟ ابو بکر تے علی مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم. یہ مرتضی اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. علی مرتضی نے حکم ہوا, علی میرے بستر تے تسا سونا ہے, میرے کو لوکاں دی امانتاں نے, لوگ کی مینوں امین کہندے نے, امانت دار کہندے نے. اگرچہ مینوں مانتے نہیں, میرا کلمہ بھی نہیں پڑھتے, لیکن امانتہ پھر بھی مینوں امین سمجھ کے میرے کول ہی رکھ دے. اس صفت نوں اپناؤن دی بڑی ضرورت ہے. کبھی بھی امانت دے وچ خیانت مت کرنا, کیونکہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم آپ کی سب تو بڑی صفت سی کہ آپ لوگ کی امین کہتے سن. کافر بھی سی وہ بھی مانتا سی, نہیں جی مانتا ہوئی میں میری مانتا لے لڑ یہ جا کے تسی لوگوں فلانے فلانے دے کے تسی مدینہ طیبہ آ جانا. دوستان محترم علی مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم بستر نبوت کے آرام فرما ہو, مزاج الوہیت دے وچ تبدیلی آئی. سبحان اللہ. اللہ کریم نے بلایا, جبرائیل ادھر آؤ, میکائیل ادھر آؤ, میں اج تانوں مواخات دے رشتے دے وچ پرون لگا, تانوں بھائی بھائی بنا رہا. تسی دوویں بھائی بھائی ہو, جبریل اور میکائیل. ادھر بھی دو بھائی نے, علی مرتضی تے محمد مصطفیٰ. سرکار دو عالم جس ویلے مدینہ منورہ دے وچ جلوہ گر ہوئے, ہر مکی صحابی نو مدنی صحابہ دے نال مواخات دے رشتے دے وچ پرو دیتا. آپس دے وچ انہاں دے نال رشتہ مواخات طے کر دیتا. رہ گئے تے علی مرتضی رہ گئے, روندے آئے, یا رسول اللہ تساں فلانے نو فلانے دا بھرا بنا دیتا, فلانے انصاری کو فلانے مہاجر دا بھرا بنا دیتا. اے مہاجر اور انصار سارے بھرا بھرا بن گئے. کملی والے مینوں کسی نے بھی نہیں بھرا بنایا. زبان رسالت نے ارشاد فرمایا, علی انت اخی فی الدنیا والآخرہ. علی تو میرا دنیا کا بھی بھرا ہے تے آخرت دے وچ. سبحان اللہ. نعرہ رسالت, نعرہ حیدری, واسطہ علیہ چشتیہ بار شریف. ہوا مل کے میں جا کسی اور دے در دی لوڑ نہیں. او قاسم کو سرے جنت دا, او دے گھر وچ کوئی توڑ نہیں. او قاسم کو سرے جنت دا, او دے گھر وچ کوئی توڑ نہیں. اللہ کی فرمایا جبریل میکائیل میں تانوں بھرا بنایا تے مصطفیٰ نے علی نو بھرا بنایا. اج تہاڈی دو بھراواں دی اے ضرورت ڈیوٹی ہے, ذمہ داری ہے کہ تساں علی دی حفاظت کرنی ہے. سبحان اللہ. مصطفیٰ دیتے رب تعالیٰ نے فرمایا جبریل میکائیل میں تانوں بھرا بنایا, تسی رسول اللہ دے اوپر قربانی دے سکتے ہو؟ کوئی جانا ہے کہ جان دے سکتا ہے؟ عرض کرنے نے مولا نے فرمایا دیکھ علی مرتضی اوئے جڑا مصطفیٰ تو اپنی جان قربان کر کے انہوں نے بستر دے دیا جو سونے آئے. وہ بھرا بہتر ہے کہ تسی میں جاؤ تہاڈی ڈیوٹی ہے جا کے علی مرتضی کی حفاظت کرو. ساری رات جبریل امین سرانے والے پاس کھڑوتے رہے,
میکائیل پیرا والے پاسے کھلوتے رہے تے حفاظت کدی کرتے رہے شیر یزدان دی سبحان اللہ جنہوں سرکار نے اسد اللہ دے لقب دے نال ملقب کیتا آپ نے انہوں اسد اللہ دا لقب عطا فرمایا سبحان اللہ وہ دی حفاظت کرتے رہے کون جبریل تے میکائیل دوستان محترم لوگوں نے پوچھا علی تو ہم جان کا خطرہ سی ساری رات وہ تہاڈی حفاظت کفار نے محاصرہ کیتی رکھیا ہے تسی چپ کر کے ستے رہے ہو کی وجہ ہے کہنے لگے گل وے کہ جنی پر سکون تے گہری تے ٹھنڈی نیندر اج آئیے کدی زندگی چ نہیں سبحان اللہ تے کیوں کہنے لگے زبان رسالت نے کہہ دیتا کملی والے کی زبان اقدس تو اے الفاظ سرزد ہو گیا سر علی اے امانتاں واپس کر کے تے مدینے آ جانا تے مینوں یقین سی کہ زبان مصطفیٰ نے کو نکلیا یہ کدی غلط نہیں ہو سکتا علی نو اج رات موت نہیں آ سکتی اگے مینوں فکر ہوندی سی تہجد نے اٹھنا نماز پڑھنی مینوں خوف ہوندا سی اگے مینوں ہوندا سی میں سویرے اٹھنا لیکن اج رات میں بے خوف ہو کے ستا ہوا کسی دشمن دا بھی خوف نہیں سی تے کسی دا بھی خوف نہیں سی بڑا پرسکون نیند کا کے سبحان اللہ دوستان محترم سرکار کو بعد میں تشریف فرما سن 3 دن تو بعد سیدنا علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ کریم آپ مدینہ منورہ کو بعد میں پہنچے جتھے آپ نے پہلی مسجد بنائی اول مسجد اسس علی التقویٰ قرآن نے کیا سب تو پہلی مسجد جدی بنیاد تقویٰ دوتے رکھی گئی وہ قباء دی مسجد سرکار دو عالم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ گھروں وضو کرے وضو کر کے میری اس مسجد میں آ کے 2 نفل پڑھے انہوں عمرے دا ثواب سبحان اللہ ایڈی عظمت شان ہے اس مسجد قباء جتھے آپ تشریف فرما گئے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم 3 دن تک اتھے بیٹھے رہے علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ کریم کا انتظار فرماتے سبحان اللہ جس وقت آپ تشریف لے کے آئے دوستو اور بزرگوں تشریف لے کے آئے علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ کریم آپ نے سفر دی وجہ تو پیر سوچ چکے سے تکلیف دی وجہ علی مرتضیٰ بارگاہ نبوت میں حاضر ہوئے ملاقات ہوئی کملی والے دن سرکار نے اٹھ کے انہوں نے سینے نہ لایا متھے دا بوسہ دیتا سبحان اللہ متھے بوسہ دیتا دوستو اور بزرگو اے سیدنا علی مرتضیٰ اور سنو سیدنا علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ کریم ایک موقع دے ہوتے جنگ تبوک دا ہر جنگ دے وچ آپ نے شرکت فرمائی ہے یاد رکھو سوائے ایک جنگ دے وہ جنگ تبوک سے اور اس جنگ دے وچ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا علی تسی میرے بعد اتھے رہنا تسا نہیں جانا جنگ تبوک دے وچ علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا انہاں دی شجاعت انہاں دی بہادری انہوں کس طرح چین آ سکتا سی کہ وہ مدینے دے وچ کلے رہ جاندے تے جنگ نہ کردے ہر میدان دے وچ علی مرتضیٰ اگے ہوئے تے جنگ تبوک دے وچ پیچھے رہ جائے روندے ہوئے
بارگاہ نبوت دے وچ حاضر ہو گیا. عرض کی تھی یا رسول اللہ میری بہادری چ کمی, میری شجاعت دے وچ کوئی کمی, مینوں کدی بھی تساں پیچھا دیکھیا؟ آپ نے فرمایا نہیں. یا رسول اللہ تسی اج مینوں بچیاں دے وچ تے عورتاں دے وچ چھڈ کے جا رہے ہو, کی وجہ ہے؟ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا اما تردا ان تکون منی بمنزلۃ ہارون من موسیٰ. اے علی کیا تو اس گل کے اوپر راضی نہیں کہ تیرا میرے نزدیک وہ مقام ہوئے جو حضرت ہارون کا حضرت موسیٰ علیہ السلام کے نزدیک ہے. الا وانہ لا نبی بعدی. ہاں ہارون علیہ السلام نبی سن, لیکن تو نبی نہیں ہو سکتا میرے بعد نبی کوئی. دوستو اور بزرگوں, یہ سیدنا علی مرتضیٰ کی عظمت کا ایک پہلو اتوں نکلتا ہے کہ حضور نے فرمایا اما کردا کیا تو راضی نہیں, کیا تو راضی نہیں؟ دیکھو رب مصطفیٰ کو راضی کرتا ہے. فرمایا فَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. سنیا تیرے رب تعالیٰ اتنا دے گا, اتنا دے گا, اتنا دے گا کہ تو راضی ہو جائے گا. امام راضی کہتے ہیں کلہم یطلبون ردائی بنا رداک یا محمد. رب ذوالجلال فرماتے ہیں اے حبیب پوری کائنات وہ چاہتی ہے میں راضی ہو جاواں, میں چاہنا سنیا تم راضی ہو. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ. اور قرآن نے آخیا اللہ ورسولہ احق ان یردوہ. اللہ اور رسول وہ اس گل کے زیادہ حقدار نے کہ وہ راضی ہو جائے. انہوں نے تسی راضی کرو, اللہ نے راضی کرو, تے رسول کو راضی کرو. اللہ دی رضا وہ مشروط مصطفیٰ دی رضا دے نال. خدا کی رضا چاہتے ہیں خدا چاہتا ہے رضائے. سبحان اللہ. لہذا پوری کائنات رب نو راضی کرے, مصطفیٰ نو راضی کرے. مصطفیٰ کہتے ہیں علی تو راضی ہو جا, سبحان اللہ. تو راضی ہو گیا تو میں راضی تھی, جب میں راضی ہو گیا تو رب آپ راضی ہو جائے. سبحان اللہ. علی شاہ عالم امام کبیرہ زباد نبی شد بشیر نذیرہ. زباد نبی شد بشیر نذیرہ. علی ابن ام محمد رسول چبو سائقی است ہارون وزیرہ. چبو سائقی است ہارون وزیرہ. اللہ کریم نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات. یہ لوگ ایمان لے کے آئے اور اچھے اعمال کیتے, اولئک هم خیر البریہ. اے کائنات جو سب تو بہتر ہے. اہل علم نے آخیا اے آیت کریمہ نازل ہوئی ہے سیدنا علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ کریم دے اور قرآن کریم دی بے شمار آیات جڑیاں سیدنا علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ کریم دے وچ آپ دی شان دے وچ نازل ہوئی ہیں. آپ دے درجات تک قیامت تک بلندی ہوندے رہے. سبحان اللہ. آپ کی شاناں تے بلندی ہوندی رہنیاں نے, بلند تو بالا ہی رہنیاں نے. اللہ رب العزت سانو انہاں دی غلامی نصیب فرمائے. آمین. انہاں دے مدح خانہ دے وچ نازل کر بنا دے. حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا یا علی لا يحبك الا مؤمن ولا يبغضك الا منافق. علی تیرے نال محبت کرے گا تو پکا مومن ہوئے گا. سبحان اللہ. تے جڑا تیرے متعلق دل دے وچ بغض رکھے گا وہ سب تو بڑا منافق ہوئے گا.
صحابہ کرام فرماتے ہیں کننا نعرف المنافقین بحبہم العلیہ و ببغضہم علیہ. اسی منافقاں نو پہچاننا ہوندا سی نا علی دی تعریف کرنے سا. اگر کسی دا چہرہ علی دی تعریف سن کے کھل جاتا سی او دے چہرے دے اوتے مسرت دے اور انبساط دے آثار ہو جاتے سن تے سمجھدے سن یہ مومن ہے. اگر کسی دے چہرے دے اوتے گھٹن آ جاندی سی کسی دے دل دے وچ گھٹن اور بغض پیدا ہو جاتا سی سمجھ جاندے سن یہ منافق. علی مرتضیٰ دے نال محبت یہ ایمان کی نشانی. علی مرتضیٰ دے نال بغض منافقت دی نشانی. تے اللہ رب العزت سانو علی مرتضیٰ دے محبین دے وچ شامل سبحان اللہ آمین. انہاں دے نال پیار دی توفیق عطا فرمائے آمین. جس طرح صحابہ کرام دے انہاں دے نال پیار کیتا. ایک گل سنو سیدنا عمر خطاب رضی اللہ تعالی عنہ آپ نے ارشاد فرمایا میں یہ نہیں چاہتا کہ کوئی مشکل ہوئے تو علی مرتضیٰ میرے نال نہ ہوئے. کوئی مشکل ہوئے علی مرتضیٰ میرے نال نہ ہوئے. کوئی بھی مشکل میرے تے آئے اللہ رب العزت علی میرے نال ہوئے گا تو مشکل میری دور کر دے گا. سبحان اللہ اس واسطے علی ایک مشکل کشا کیا کہتا ہے. سبحان اللہ. اللہ کریم انہاں دی مشکل کشائی تے سانو بھی فیضان عطا فرمائے. آمین. واخر دعوانا الحمدللہ رب العالمین.